ٹائم سہ سارا ہو گیا اے۔ صدارتی خطبہ تاں بس ایہہ ای اے جو بڑی پیاری تے ڈھیر ساری شاعری سنی۔ اللہ پاک آباد رکھے ساریاں نوں، تہاڈے ساریاں دے ٹبراں تے اللہ سوہنا رحم کرے، بچیاں دا سوہنا مستقبل ہووے۔ اک نظم مکیوں کربل تائیں نظم دا عنوان اے۔ ذرا اپنیاں گلاں چھڈ کے 1 منٹ دا منٹ جے مینوں دیسو کہ جے نظم وچ رہے ہوئے تے مڑ اپڑ جاسو توڑ کہ دسدا اے ویلا ورلے کسے نوں، گلاں کجھ اجہیاں جیہڑیاں حرفاں باجھوں لکھیاں ہوئیاں۔ دسدا اے ویلا ورلے کسے نوں، گلاں کجھ اجہیاں جیہڑیاں حرفاں باجھوں لکھیاں ہوئیاں۔ حرف جنہاں دے قدمیں ڈھہہ کے اپنا بھرم بنائی واندے، اوس بھرم دی راکھی پاروں کنے بھیس وٹائی واندے۔ بھرم سنبھالنا سوکھا تاں نہیں، بھرم سنبھالنا سوکھا تاں نہیں۔ پچھیا ہا میں، جھٹ اک پاہلوں پچھیا ہا میں، ویلے کولوں دس کھاں بھلیا۔ گلاں ایہہ انمولیاں جہیاں تیرے ہتھیں آئیاں کتھوں؟ جھٹ اک پاہلوں پچھیا ہا میں، ویلے کولوں دس کھاں بھلیا۔ گلاں ایہہ انمولیاں جہیاں تیرے ہتھیں آئیاں کتھوں؟ آکھن لگا، وڈیاں گلاں وڈیاں لوکاں دا سرمایہ، جنہاں اگے اج تائیں ایتھے حرفاں سر کدی نہیں چایا۔ ویکھ کے قد تے کاٹھ اچیرا بندے دھوناں سٹ جاندے نیں۔ جتھوں جوگی پہنچ نہ ہووے، اوتھوں پچھاں نوں ہٹ جاندے نیں۔ پچھ سکندر کولوں جا کے۔ جتھوں جوگی پہنچ نہ ہووے، اوتھوں پچھاں نوں ہٹ جاندے نیں۔ پچھ سکندر کولوں جا کے، موت کھڈاؤنا وڈیاں دا اے۔ موت کھڈاؤنا وڈیاں دا اے، وڈیاں دے نیں کم وی وڈے۔ ابراہیم دے ہک الف نوں، پاک نبی دے خون دی لالی، کربل آلے ٹبیاں اتے میم دے گھنڈ دا اوہلا لاہ کے ییہ تائیں پھد کے چا اپڑایا۔ ایہا بھار بھرم اے میتھے، ایہا میتھے اے سرمایہ، مکیوں کربل تک دا پینڈا۔ مہربانی۔ اگے رجب دی گل ہوئی، اک مطلع کہ دناں، سالاں تے صدیاں دے نسب نوں جاگ لگی اے۔ دناں، سالاں تے صدیاں دے نسب نوں جاگ لگی اے، علی آئے زمانے تے رجب نوں جاگ لگی اے۔ مہربانی جی۔ ہاں جی، پڑ دانے نوں پینہدا رہندا اے دانا، مڑ وی جیندا رہندا اے۔ نیزے تے بس ہکے ای پڑھیا اے۔ نیزے تے بس ہکے ای پڑھیا اے، اونج قرآن پڑھیندا رہندا اے۔ تے اینے ای بڑے نیں ایندے۔ اچھا۔ تے بھلیاں دا پدھ بول پوے تے، بھلیاں دا پدھ بول پوے تے صدیاں تیک سنیندا رہندا اے۔ دنیا دے جو منگر ٹرے او اوڑک تک دھرکیندا رہندا اے۔ تے رب دی رحمت جنا ہوندا اے، بندہ جو ورتیندا رہندا اے۔ تے میں تے کی جے توں جاویں تے، میں تے کی جے توں جاویں تے، بوہا وی منکھیندا رہندا اے۔ میں تے کی جے توں جاویں تے، بوہا وی منکھیندا رہندا اے۔ ہور دلا نہ سمجھ بہویں کجھ، ہور دلا نہ سمجھ بہویں کجھ، ٹکریاں حال پچھیندا رہندا اے۔ تے میں اتھرو نوں کی پینا اے، اتھرو مینوں پیندا رہندا اے۔ تے شعر ویکھ لویا اے کہ ویکھ بہوے جے ہور کسے ول، ذرا قافیے تے غور کرنا اے۔ ویکھ بہوے جے ہور کسے ول، اکھ نال دل کسریندا رہندا اے۔ تے کل میں اوس گلی وچ آیا، کل میں اوس گلی وچ آیا جتھے بندہ جیندا رہندا اے۔ تے ویلے دی کی دساں ناصر، آپے پاڑ کے سیندا رہندا۔ اک نویں غزل سنا دے۔ کھلو جا، مر وی لینے آں۔ ایہہ اپنا کوئی نہ، کرنل صاحب بیٹھے نیں، اک بالکل تازہ غزل اے کہ ٹاہنی توں جد وکھ اے بھلیا۔ نعمان، ذرا غور کریں۔ ٹاہنی توں جد وکھ اے بھلیا، پتر نہیں ہن ککھ اے بھلیا۔ ٹاہنی توں جد وکھ اے بھلیا، پتر نہیں ہن ککھ اے بھلیا۔ دم درود اونج اپنی تھاں تے، دم درود اونج اپنی تھاں تے، بندہ آپ ہی رکھ اے بھلیا۔ دم درود اونج اپنی تھاں تے، بندہ آپ ہی رکھ اے بھلیا۔ تے اوہدی اکھ جو دیوے دیوے، اوہدی اکھ جو دیوے دیوے، جنا دیوے لکھ اے بھلیا۔ اوہدی اکھ جو دیوے دیوے، جنا دیوے لکھ اے بھلیا۔ تے ملک صاحب، شعر ویکھ لویا اے کہ دل دسدے توں اگے ویکھے، دل دسدے توں اگے ویکھے، ویکھن اوہ سجاکھ اے بھلیا۔ تے روپ دا مسئلہ دسن ای نہیں، روپ دا مسئلہ دسن ای نہیں، ویکھن وی اک پکھ اے بھلیا۔ تے اوہ سنہپ نوں سوہنا کردا اے، اوہ سنہپ نوں سوہنا کردا اے، ہک ہک دکھ سو دکھ اے بھلیا۔ تے اج نیں سارے ویکھن میرے، اج نیں سارے ویکھن میرے یار دی اکھ اچ اکھ اے بھلیا۔ اج نے سارے ویکھن میرے یار دی اکھ اچ اکھ اے بھلیا۔ سوہنا بس او کرم اے ناصر، سوہنا بس او کرم اے ناصر، اونج کی سوہن سنکھ اے بھلیا۔ اچھا۔ نہیں، او ہے، میں او آ گئی سمجھ کہ اجے نہیں بھونکن کتے چھڈیا۔ ایہہ کتا تہاڈا نفس امارہ ہے۔ اجے نہیں بھونکن کتے چھڈیا، اجے کدائیں کوئی چور ودا ہے۔ اجے نہیں بھونکن کتے چھڈیا، اجے کدائیں کوئی چور ودا ہے۔ اجے نہیں باک دا سکھ ثبوتا، نیرے وچ کوئی ہور ودا ہے۔ تے اجے ایہہ بال کھڈونے منگدا ہے، بالڑی منگدی ونگاں چندی۔ بالڑی تہاڈی زندگی حیاتی۔ اجے ایہہ بال کھڈونے منگدا ہے، بالڑی منگدی ونگاں چنی۔ اجے دعا دی وٹک پتہ نہیں، دل دے ویہڑے شور ودا ہے۔ تے شعر ویکھیا جے کہ مندر دی ہر ٹلی کھڑکی، اجن مسیتیں بانگ نہیں آئی۔ مندر دی ہر ٹلی کھڑکی، اجن، ایہہ میں تہانوں دسی جاواں کہ ایہہ الحمدللہ ایہہ مدینہ عالیہ چ ہویا ہے، اشعار جیہڑے آ کہ ایہہ مندر دی ہر ٹلی کھڑکی، اجن مسیتیں بانگ نہیں آئی۔ اجے نہیں سسی کیچ الیکیا، چیتا چت بھنبھور ودا ہے۔ تے اجے نہیں تانگھ بھروسے جوگی، اجے نہیں رنگاں مورت جاچی۔ اجے نہیں تانگھ بھروسے جوگی، اجے نہیں رنگاں مورت جاچی۔ اجے ہنیرا کورا کاغذ، اونجے نواں نکور ودا ہے۔ تے اجے نہیں منظر پورا ناصر، رات ہنیری جگنو کوئی نہیں۔ اجے نہیں منظر پورا ناصر، رات ہنیری جگنو کوئی نہیں۔ گھپ ہنیرے جنگل دے وچ کمبلا نچدا مور ودا ہے۔ اجے نہیں بھونکن کتے چھڈیا، اجے کدائیں کوئی چور ودا ہے۔ اچھا۔ ہاسیا راتے رو میں پورا ہونا ہے۔ آ امجد دا ہن رولا مکے تے میں اگاں کجھ کراں۔ اگے ساری رات بھا بھا کے کہ ہاسیا راتے رو میں پورا ہونا ہے، میں فجراں دی لو، میں پورا ہونا ہے۔ تے اجے تاں پورا تینوں کردا وانا میں، اجے تاں پورا تینوں کردا وانا میں، توں ہن پورا ہو، میں پورا ہونا ہے۔ تے جھٹ اک بھیں کے ویکھ تماشا نظراں دا، جھٹ اک بھیں کے ویکھ تماشا نظراں دا، جھٹ اک یار کھلو۔ میں پورا ہونا اے اجے ایہہ گھانی، کدھ کسے دا تھوبا نہیں۔ اجے ایہہ گھانی، کدھ کسے دا تھوبا نہیں، پیر اجے نہ دھو۔ میں پورا ہونا اے۔ تے میری موت تے، ملک مہر علی، ایہہ مت گونگے اتھرو لے کے آ جاویں۔ میری موت تے گونگے اتھرو، نہ بھئی نہ۔ میری موت تے گونگے اتھرو، نہ بھئی نہ، مینوں پٹ کے رو۔ میں پورا ہونا اے۔ میری موت تے گونگے اتھرو، نہ بھئی نہ، مینوں پٹ کے رو۔ میں پورا ہونا اے۔ تے جیہڑی ہجر پڑھاوی اللہ واسطے توں، جیہڑی ہجر پڑھاوی اللہ واسطے توں، ناصر نیتی سو میں پورا ہونا اے۔ ہاں؟ ایہہ تاں مڑ میں وی نہ سنا۔ توں آکھیں تے کر جانا واں۔ ایہہ اوہدے وٹے چ ای۔ توں آکھیں تے کر جانا واں، مرنا ای اے نا، مر جانا واں۔ تے لوکی ہس کے ملدے مینوں، قسمے میں تے ڈر جانا واں۔ تے پھلاں تے سرداری ہوندی، میں ویکھاں تے ٹھر جانا واں۔ تے غربت کٹکاں دی کھڈکارن، غربت کٹکاں دی کھڈکارن، روز نماشی ہر جانا واں۔ تے ویلا اودوں ملم لیاوے، جد میں صدمہ جر جانا واں۔ تے ناصر گن لا ہر شے اپنی۔ ہاں نہیں، شامی اوتھے خوشی نہ لبھے۔ شامی اوتھے خوشی نہ لبھے، دھمی جتھے دھر جانا۔ تے ناصر گن لا ہر شے اپنی، میں ہن اپنے گھر جانا۔ ہاں، او اپنا کرنل صاحب دی فرمائش، سویرا نظم دا عنوان اے۔ کربل چلیے، جا کے اوتھوں کال سمے دیاں راتاں دے لئی فیر سویرا لے کے آئیے۔ کربل چلیے، جا کے اوتھوں کال سمے دیاں راتاں دے لئی فیر سویرا لے کے آئیے۔ سنیا اے اوتھے حر تلی تے کال سمے دیاں راتاں دے لئی کئی سویرے رکھ کے بیٹھا۔ تے لجپالی ساری لٹ لئی بہتراں، لجپالی ساری لٹ لئی بہتراں، تے لکھاں پلے ککھ نہ رہیا۔ تے بولی نویں ویکھ لوے آ کہ من کنت چا نبی فرمایا، من کنت چا نبی فرمایا، بھئی چھٹے جنوں سول چھٹدا۔ من کن توں چا نبی فرمایا، بئی چھٹے جنوں سول چھٹدا۔ تے نیرے فجراں دا بوہا کھڑکایا، نیرے فجراں دا بوہا کھڑکایا تے حر دے نصیب جاگ پئے۔ تے ڈاچی بہہ گئی ایوب دے بوہے۔ ڈاچی بہہ گئی ایوب دے بوہے تے محلاں نوں تریلی آ گئی۔ سیت لوڑاں آلی، ایہہ ذرا بولی ویکھ لویا۔ سیت لوڑاں آلی پالا نہیں او بندی۔ سیت لوڑاں آلی پالا نہیں او بندی، جے بیلی ہووے چھت ورگا۔ تے اک بولی ہور ویکھو کہ گڈی ٹر پئی، گڈی ٹر پئی سنیہا دے کے، گڈی ٹر پئی سنیہا دے کے، وچھوڑا کنجو آپو آپدا۔ تے بولی اپنا فیصل ویکھیں کہ گڈی ٹری اے یا ٹر پیا ٹیشن؟ گڈی ٹری اے یا ٹر پیا ٹیشن، میں کھڑا کھڑا ڈولدا پیاں۔ تے اک بولی ہور اسے حوالے نال ویکھو کہ سک ٹیشن دی گڈی نوں کی ٹھلیا؟ ٹیشن دی سک کھلاردی اے، سواریاں پاروں نہیں کھلوندی۔ سک ٹیشن دی گڈی نوں کی ٹھلیا، تے کئی راہندے راہندے چڑھ گئے۔ تے کئی راہندے راہندے چڑھ گئے۔ اوہنوں ٹور کے تے ڈھویا جدوں بوہا، اوہنوں ٹور کے تے ڈھویا جدوں بوہا، میں جھیتراں مگھورے کر لئے۔ میں جھیتراں مگھورے کر لئے۔ تے ہاں، اوہ تاں بڑی عام مشہور، مٹھا روہ نالوں ماہیا جے نہ ہوندا۔ مٹھا روہ نالوں ماہیا جے نہ ہوندا، ویلنے چوں موئے لنگھدے۔ تے دانے بھن دے مکئی دے مچھانیے، دانے بھن دے مکئی دے مچھانیے، نی یاداں مینوں پھلے کر دے۔ اوہنوں ویکھ کے جدوں میں آواں، نی مینوں گھٹ ویکھیا کر۔ تے اک دو بولیاں دھی دے حوالے نال۔ ہاں، کتھوں چا کے چا کتھے مینوں رکھیا ای، میں جھٹ پچھوں وکدا پیا۔ ایہہ میری نہیں بولی۔ نہیں۔ اچھا، مٹی روحاں کول ہوندی کدی اپنی؟ مٹی روحاں کول ہوندی کدی اپنی، اچالیاں توں جند چھٹدی۔ تے میری گڈی میتھوں منگیا پٹولا، میری گڈی میتھوں منگیا پٹولا، میں لیراں دل کولوں منگیاں۔ کسے پاروں وی، کسے پاروں وی نہیں گڈی میتھوں دپنی، ایہہ کھیڈی میری دھی نال اے۔ تے ہر دکھ نوں سکھاں دا پھل لگدا اے، ہر دکھ نوں سکھاں دا پھل لگدا اے۔ آہ دھیاں آلے دکھ اوترے۔ تے اک دو ٹپے تے، شلوک دو۔ تے کرنل صاحب بیٹھے نیں کہ پل دب کے پیڑیا ویلنے، مڑ بلدے چنبے چاڑھیا۔ پل دب کے پیڑیا ویلنے، مڑ بلدے چنبے چاڑھیا۔ میں روہ آں بھاگ نکھٹڑی، مینوں میرے چورے ساڑیا۔ تے ہاں نی جند پلیتڑے، اج ایہہ گھنڈی تاں کھول۔ ہاں نی جند پلیتڑے، اج ایہہ گھنڈی تاں کھول۔ توں کنی میتھوں پاسڑے، توں کنی میرے کول۔ میں ہن نہیں سنایا۔ پل دب کے پیڑیا ویلنے، مڑ بلدے چنبے چاڑھیا۔ میں روہ آں بھاگ نکھٹڑی، مینوں میرے چورے ساڑیا۔ تے اپنا ٹپے دو چار کہ کئیاں، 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 کئیاں ونگاں کاہلے شوق دیاں، ایدوں چڑھیاں تے ایدے بھج گئیاں۔ ونگاں کاہلے شوق دیاں۔ تے آلا، آلا، آلا کھڈیے نی ماہیا اُن دے۔ آلا، آلا، آلا کھڈیے نی ماہیا اُن دے، سر چڑھ آیا دھپاں والا پالا۔ کھڈیے نی ماہیا اُن دے۔ تے کھٹیاں، کھٹیاں، کھٹیاں۔ کھٹیاں، کھٹیاں، کھٹیاں نی اوہناں ماہیا رج ویکھیا، جنہاں نوٹیاں تے بہہ کے نہ پٹیاں۔ نی اوہناں ماہیا رج ویکھیا۔ تے کھڈیاں، کھڈیاں، کھڈیاں۔ کھڈیاں، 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 میں کنج کنج رکھدی پھراں، تیرے منہ دیاں ڈھولا کڈھیاں، میں کنج کنج رکھدی پھراں۔ کھجیاں، کھجیاں، کھجیاں۔ کھجیاں، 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 نی کسے ساڈے گھر آونا، شالا رجھ جاون اج کجیاں۔ نی کسے ساڈے گھر آونا۔ تے گالا، گالا، گالا۔ گالا، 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 ویلے کولوں گڈی پچھیا، ایتھے کدھ وچ ہوندا ہایا آلا؟ ویلے کولوں گڈی پچھیا۔ تے اک ٹپا تے اتوں دو تن ماہیے کہ ہن تساں ویکھنا اے کہ ماہیے نوں انج کر کے وی اگے آکھیا گیا کہ راہواں، راہواں، راہواں۔ راہواں، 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 نی ماہی میرا بھوئیں ورگا، کسے ہور بوہے کیوں جاواں؟ نی ماہی میرا بھوئیں ورگا۔ تے کسے آ کے بنیرے تے، کسے آ کے بنیرے تے راتے تیرا مان کھوہ لیا، جیہڑا ہائیا ہنیرے تے۔ کسے آ کے بنیرے تے، تے کیوں گھٹ مینوں دسنا اے، کیوں گھٹ مینوں دسنا اے، اکھیں اتے بور آوے، جیہڑا جھٹ مینوں دسنا اے، کیوں گھٹ مینوں دسنا اے۔ تے بھاویں جھٹ دا جھٹ آوے، سجن جو سد مارے، ہووے سجن تے ہٹ آوے۔ تے اکا بھل گیوں توں ماہیا، اکا بھل گیوں توں ماہیا، نبھدی جو نہیں میتھوں، ہٹ آؤندوں تے کی ہائیا۔ تے اک ماہیا ویکھ لو کہ کسے روٹی نہ کھادی، کل اک ٹبر دی جدوں بھکھاں ماں کھادی، کسے روٹی نہ کھادی۔ تے شالا موتاں نہ آون، چلھیاں چ دب اگدی، جدوں بلدیاں بجھ جاون، شالا موتاں نہ آون۔ تے اک دوہڑا، جیہڑے بندے آہندے نیں کہ دوہڑے چ ادبیت یا اولے چ گل نہیں ہوندی، انہاں واسطے دوہڑا ہے کہ کسے دسیا ای کوئی نوں اج توڑی، جاندی وار دے خاص آداب ہوندے نیں۔ کسے دسیا ای کوئی نوں اج توڑی، جاندی وار دے خاص آداب ہوندے نیں۔ ہووے چپ دی مٹھ وچ جبھ ناصر، اکھیں بولن بول ثواب ہوندے نیں۔ تے بھاویں جاون دی راہ پھل ہوون، ہر پیر تے سخت حساب ہوندے نیں۔ جیہڑی کنڈ ویکھے منہ لگدیاں دا، اس کنڈ تے ڈھیر عذاب ہوندے نیں۔ اس کنڈ تے ڈھیر عذاب ہوندے نیں۔ اللہ پاک تہاڈے ساریاں تے رحم کرے، کرم کرے۔